بادشاہ نے اک وزیر نوں تن سوال کیتے تے نال ایہہ گل کیتی، ایہناں تناں سوالاں دا مینوں جواب چاہیدا۔ اگر سوالاں دا جواب نہ دتا تے تیری دھون لاہ دینی میں۔ وزیر بڑا پریشان ہویا، ڈر گیا، ایہہ کیہڑی گل ہو گئی؟ خیر، وزیر نوں اوہنے مہلت دے دتی 1 مہینے دی۔ اوہنے کہیا، 1 مہینے دا تیرے کول ٹائم آ، ایہہ تناں سوالاں دا جواب مینوں لبھ کے دے۔ وزیر اوہ سوال ہن لے کے تے ٹر پیا جواب لبھن واسطے۔ 29 دن اوہنوں جواب نہ ملیا کسے کول۔ 30واں دن سی، آخری دن سی، وزیر صاحب ٹرے ہن واپس۔ اچھا۔ بڑے پریشانی دا عالم وزیر دے ہن چہرے دے اتے۔ تے وزیر ٹریا آیا تے اگے اک جٹ زمیندار آ نا، ڈھگیاں نال ہل واہن ڈیا سی۔ جٹ وی جتی ستی سی۔ جٹ نے ویکھیا وزیر پریشان آ تے ٹریا آؤندا، خیر ہووے۔ جٹ نے وزیر نوں آواز مار لئی، اوہنے کہیا، گل سن۔ وزیر کہندا، اگے میں جتی ستی، اتوں توں مینوں دکھ دین لئی آواز مار لئی۔ اچھا۔ اوہنے کہیا، ارے آ، پانی شانی پی، لسی لُسی پی، خیر آ تینوں، کل ای پریشان ہویا؟ اوہنے کہیا، یار، پریشانی اس گل دی آ کہ بادشاہ نے تن سوال مینوں کیتے تے نال ایہہ گل کیتی آ، تناں سوالاں دا جواب چاہیدا 1 مہینے چ۔ 29 دن لنگھ گیا، 30واں دن اج دا وا، 5 وجے میں بادشاہ دی کچہری دے وچ نا حاضر ہونا۔ اچھا۔ اوہنے کہیا، جٹ نے اگوں وزیر نوں کہیا، توں تن سوال جیہڑے اوہ مینوں دس، میں اوہناں دا جواب دے دیندا۔ اوہنے کہیا، ایڈے ایڈے بندیاں کول نہیں ایہہ سوالاں دے جواب حل ہوئے، توں کتھوں دے دینے؟ خیر، وزیر ٹینشن the ماریا سی، اوہنوں پتا سی زندگی موت دا سوال آ۔ اوہنے کہیا، پہلا میرا سوال ایہہ بادشاہ نے مینوں کیتا سی، اوہ کیہڑی چیز آ جیہڑی سچ آ، جھوٹ نہیں ہو سکدا اوہ۔ صحیح۔ اوہ سچ دی سچ ای رہنی۔ جٹ نے فٹ دینا جواب دتا، اوہنے کہیا، موت۔ اچھا۔ ایہہ برحق آ، ایہہ سچ آ، کسے وی ٹائم، کسے وی حالت چ ایہہ آؤنی آ، آؤنی آ۔ ہر پیر، پیغمبر، ولی اللہ نوں وی آئی آ۔ ایہہ سچ، ایہہ چ کوئی جھوٹ نہیں۔ دوسرا سوال دس۔ سوال وزیر نے جٹ تے کیتا کہ اوہ کیہڑا جھوٹ آ جیہڑا سچ نہیں گا؟ اوہ جھوٹ آ، اوہ جھوٹ ای رہنا تے بندے اوہنوں سچ منی جاندے۔ اچھا۔ اگوں جٹ نے وزیر جواب دتا کہ ایویں کہی جاندے آ، میری کوٹھی میری، کار میری، بنگلہ میرا، ایہہ سب جھوٹ آ۔ جے سچ ہووے تے قبر دے وچ نال نہ لائے، ایتھے ای چھڈ جانا وا۔ ایہہ جھوٹ آ، بندے ایویں ایہنوں سچ منی پھردے۔ تیسرا سوال وزیر نے جٹ تے کیتا وی تیسرے سوال دا وی مینوں جواب دے۔ جٹ نے وزیر نوں پچھیا، اوہ کی؟ اوہنے کہیا، اوہ کیہڑی چیز آ جیہڑی انسان نوں جھکا دیندی آ؟ جٹ نے کہیا، ایہدی اک میری شرط ہوؤگی، تیسرے سوال دا جواب فیر دؤں۔ وزیر نوں کھڑک گئی۔ اوہنے کہیا، زندگی موت دا سوال آ، چل دس تیری کی شرط آ؟ جٹ نے کہیا، میرا اوہ کتا وا، ایہدے نال لسی پینی آ توں۔ جے توں پی لویں تے میاں تینوں تیسرے سوال دا جواب دے دوں۔ پہلے وزیر نے 1 منٹ سوچیا، بعد چ فٹ دینا بولیا، اوہنے کہیا، مینوں تیری شرط منظور آ، دس، لیا لسی۔ جٹ نے بندے نوں اشارہ کیتا، اوہنے لسی کتے نوں پائی، کتے نے ڈیک کے پی لئی۔ جدوں تھوڑی جیہی رہ گئی، جٹ نے وزیر نوں کہیا، جا اوہ کتے دے نال ہن لسی پی۔ جدوں وزیر لاگے گیا، لسی والے ڈونگے نوں منہ لاؤن لگا تے جٹ نے آواز دتی، بس اٹھ پیا۔ وزیر پریشان ہو گیا تے جٹ نے کہیا، تینوں تیسرے سوال دا جواب مل گیا۔ وزیر لاگے آیا، وزیر نے کہیا، جٹ صاحب، مینوں تے اس سوال دا کوئی سمجھ نہیں آئی، کوئی جواب نہیں ملیا۔ تے جٹ نے اگوں فیر گل کیتی، اوہنے کہیا، غرض جیہڑی ہے نا، انسان نوں جھکا دیندی ہے۔ تینوں غرض سیگی تے توں کتے دے نال لسی پین ٹر پیا۔ تے جیہڑی غرض آ، اوہ انسان نوں جھکا دیندی۔ گل چنگی لگی ہووے، ویڈیو نوں لائک کرو، چینل نوں سبسکرائب کرو۔ میں تہاڈا اپنا مٹھو خان۔